پیار سانوں، شکریہ اوہناں دا دلوں مناونا واں۔ صادق بھٹی جی ایس سٹوڈیو دی طرفوں سارے دوستاں نوں سلام عرض کردا اے۔ اج میں جناب دی خدمت وچ قصہ ہرنی دا پیش کر رہیا تے ایہدی فرمائش کردے نیں عامر چیمہ سائپرس توں، بابا منیر نکے دولتانے وچوں، چوڑے راجپوتاں توں محمد حنیف منیس تے نواز بھٹی، کالے والے چیمے توں ذکاء اللہ چیمہ، راولپنڈی توں رانا جعفر، شہر شیخوپورے توں رانا برار صاحب، گلبار خرد سیالکوٹ توں حاجی غلام حیدر، مان سلالے توں چوہدری محمد شریف، بحریہ ٹاؤن لاہور توں محمد اکرم تے اوہدے ساتھی، نادرا دفتر شیخوپورے توں پرویز اختر، شورکوٹ توں چوہدری ارشد چٹھہ۔ ہن آؤنے آں اج دی داستان ولے، قصہ ہرنی دا۔ تے گا کے سنا رہیا صادق بھٹی باغ موڑ والا تے ریکارڈ کر رہے نیں لالا جی، جی ایس سٹوڈیو والے۔ تے بادشاہ شکاریاں نوں سدیا، آکھیا، جنگل وچ جاؤ، اک سوہنا جیہا بچہ ہرنی دا لے کے آؤ، میری بچی اوہدے نال کھیڈے کرے گی۔ تے شکاری ہرنی دا بچہ کس طرح لین جاندے نیں تے صادق بھٹی پیش کردا۔ باپ بیٹی دی ایہہ گل سن کے، باپ بیٹی دی ایہہ گل سن کے تے سدے کل شکاری، خدمت دے وچ حاضر ہو گئے سبھے وارو واری، سبھے وارو واری۔ حکم سندیاں سب شکاری جی لے پائیاں اٹھ بھجے، جنگل بر بر بوٹے جھاڑیاں سارے ڈھونڈن لگے، سارے ڈھونڈن لگے۔ اک شکاری بڈھا جیہا جی، اک شکاری بڈھا جیہا، اوہ حرص ودھیری والا، پھردیاں پھردیاں اوہنے بچہ ویکھ لیا اس آلا، ویکھ لیا اس آلا۔ اک شکاری بڈھا جیہا، حرص ودھیری والا، پھردیاں پھردیاں ویکھ لیا اوہنے اک بچہ سی آلا۔ ہرنی نوں پتہ لگ گیا کہ آہ شکاری ٹرے پھردے نیں تے اوہ پریشان ہو جاندی اے۔ تے اوہ کی آہندی اے تے صادق بھٹی پیش کردا۔ اوہ سن بیٹھی سی اج شکاری، او سن بیٹھی سی اج شکاری جی، سن بیٹھی سی اج شکاری تے باہر ساڈی آئے۔ مڑ مڑ ویہندی مت کوئی بندہ ایدھر نوں آ جاوے، ایدھر نوں آ جاوے۔ اوس نکڑمے بڈھے بابے جی، اوس نکڑمے بڈھے بابے جی تک اوہناں نوں لیا۔ نظراں رلیاں فیر ہرنی نوں فکر دلے وچ پیا، فکر دلے وچ پیا۔ سینے نال لگایا پتر، ہرنی چونگی ماری، نسن لگی، پتر ڈھیہہ پیا تے لیندا پکڑ شکاری۔ او سینے نال لگایا بچہ جی، سینے نال لگایا بچہ تے ہرنی چونگی ماری۔ نسن لگی تے پتر ڈگا، لیندا پکڑ شکاری، لیندا پکڑ شکاری۔ آ ماواں نوں پتر بڑے پیارے ہوندے نیں۔ ہرنی نے پتر اپنا سینے نال لایا اے تے جدوں شکاری آ گیا، آ ہرنی نے چنگی ماری تے پتر اوہدا ڈگ پیا تے شکاری پھڑ لیندے نیں تے ہرنی پچھاں پرت کے ویکھیا تے ہائیں نکل گئیاں۔ تے اوتھے کی آہندی اے تے صادق بھٹی پیش کردا اے۔ ہرنی پرت پچھوں جد ڈٹھا، ہو، ہرنی پرت پچھوں جد ڈٹھا جی، بچہ قابو آیا، پتر قابو آیا۔ اوہ نی پیریں بجھ کھلوتی، قدم نی جاندا چایا، قدم نی جاندا چایا۔ ہرنی شکاری نال اک گل کردی آہندی اے، بولی بابا نامہربانے، چھڈ دے بچہ میرا، اللہ مالک دوہیں جہانیں بھلا کرے گا تیرا۔ او بولی بابا نامہربانے جی، بولی بابا نامہربانے، چھڈ دے بچہ میرا، چھڈ دے بچہ میرا۔ اللہ مالک دوہیں جہانیں بھلا کرے گا تیرا، بھلا کرے گا تیرا۔ آ ہرنی شکاری نوں اوتھے کی آہندی اے، صادق بھٹی پیش کردا اے تے شاعر کی لکھدا اے۔ جے توں اولاداں والا، جے توں صاحبزاداں والا، رحم ذرا توں کھائیں، رحم ذرا توں کھائیں۔ عمر میری دی کھٹی بوٹی ساری روڑھ نہ جائیں، ساری روڑھ نہ جائیں۔ ہاں، ہرنی بابے شکاری نال اک گل کردی اے، اوہ کیہڑی کردی اے؟ آ ہرنی آہندی اے، عمر گوا کے لبھا بچہ، سا تیرے بھانے، بے قدراں نوں حال کی معلوم، لگیاں والا جانے۔ آ تے ہرنی اوتھے کی آہندی اے؟ عمر گوا کے لبھا اے بچہ جی، عمر گوا کے لبھا اے بچہ، تے ہاسا تیرے بھانے۔ بے قدراں نوں حال کی معلوم، لگیاں والا جانے، لگیاں والا جانے۔ او ماواں جنت والیاں چھاواں جی، ماواں جنت والیاں چھاواں، لاڈ لڈاون سارے، لاڈ لڈاون سارے۔ کوئی نہ کہے یتیماں تائیں، توں آ فرزند پیارے، آ فرزند پیارے۔ او ماواں والے ماواں کولے جی، ماواں والے ماواں کولے، او سو فریاد لے جاون، سو فریاد لے جاون۔ روک کے موئیاں ماواں والے آپے چپ کر جاون، آپے چپ کر جاون۔ او ماواں والے گودی لیٹن، ہو، ماواں والے گودی لیٹن جی، ملیا خوشی خزانہ، ملیا خوشی خزانہ۔ ماواں باجھ یتیماں تائیں تائیں، سارا ای دیس بگانا، سارا ای دیس بگانا۔ آ شکاری ہرنی دا بچہ لے کے بادشاہ کول ٹر جاندے نیں۔ ادھ ہرنی اوہناں دا پچھا کردی اے۔ تے جنگل وچ اک یہودی نے پھاہی لائی سی تے ہرنی دا پیر اوس پھاہی وچ پھس جاندا اے۔ آ ہرنی اوتھے اللہ تعالیٰ اگے اک فریاد کردی اے۔ تے اللہ تعالیٰ فرشتے نوں حکم دیندا اے، آکھیا، جا میرے پیارے نبی نوں جا کے میرا حکم دے۔ تے فرشتہ کس طرح حکم لے کے آؤندا اے؟ کیا فرشتے یا محمد، کیا فرشتے یا محمد، آیا حکم جنابوں، آیا حکم جنابوں، باری پھاسی ہرنی اوتھے، کڈھو چل عذابوں، کڈھو چل عذابوں۔ پاک نبی سی ایہہ گل سن کے، پاک نبی سی ایہہ گل سن کے تے ول باری دے آئے، ول باری دے آئے۔ ہرنی ویکھ کے سوہنے نبی نوں قدمیں سیس نوائے، قدمیں سیس نوائے۔ فیر نبی پاک نے پچھدے، فیر نبی پاک نے پچھدے، پھس گئیوں کیویں پھاہی، پھس گئیوں کیویں پھاہی؟ ہرنی آکھے یا محمد، ایتھے قسمت آئی، ایتھے قسمت آئی۔ ہرنی آکھیا، یا محمد، میرے دو نکے نکے بچے نیں جیہڑے بھکھ نال ترسدے پئے نیں، میں اوہناں نوں ددھ پیان جانا اے۔ تے سوہنے نبی نے آکھیا، ہرنیے، جے کوئی تینوں چھڈواوے تے توں واپس کنے چر نوں آویں گی؟ کہن لگی، یا محمد، میں بچیاں نوں ددھ پیا کے واپس جلدی توں جلدی پہنچ آواں گی۔ آ صادق بھٹی پیش کردا اے تے شعر ایتھے کی لکھدا اے؟ سوہنے نبی نے پچھیا ہرنیے، سوہنے نبی نے پچھیا ہرنیے، کوئی تینوں چھڈواوے تاں مڑ دس ہاں کنے چر نوں واپس ہرنیے آویں، واپس ہرنیے آویں۔ ہرنی آکھے، یا محمد، میں کدھرے دیر نہ لاواں، ددھ پیا کے بچیاں تئیں میں واپس بھجی آواں۔ ہرنی آکھے یا محمد، ہرنی آکھے یا محمد، کدھرے دیر نہ لاواں، کدھرے دیر نہ لاواں، ددھ پیا کے بچیاں تائیں واپس بھجی آواں، واپس بھجی آواں۔ سوہنے نبی نے فوراً اوہدے، ہو، سوہنے نبی نے فوراً اوہدے، سوہنے نبی نے فوراً اوہدے جی پیروں لاہ لئی پھاہی، اپنا پیر پسا کے بہہ گئے، ہرنی ہو گئی راہی، ہرنی ہو گئی راہی۔ آ ہرنی نبی پاک کولوں اجازت لے کے اپنے بچیاں نوں ددھ پیان ٹر جاندی اے۔ اینے چر وچ اوہ یہودی نبی پاک کول آ کے گل کردا اے۔ اوہ کیہڑی کردا اے؟ اینے چر وچ اوہ یہودی اے نجر وچ، اوہ یہودی جی جنگل دے وچ آیا، جنگل دے وچ آیا۔ اگے جانا جی ہرنی والا، پیر محمد پایا، پیر محمد پایا۔ یہودی آکھے میں واہ واہ سمجھاں، یہودی آکھے میں واہ واہ سمجھاں جی عقلاں تے دانائیاں، عقلاں تے دانائیاں۔ جنگلی چیزاں چھٹیاں ہوئیاں، فیر کدے نہیں آئیاں، فیر کدے نہیں آئیاں۔ نبی پاک نے اوس یہودی نوں کہیا، ہرنی اپنے بچیاں نوں ددھ پیان گئی اے، میرے نال وعدہ کر کے گئی اے، توں ایتھے کھلو جا تے اپنی اکھیں ویکھ لئیں۔ ہرنی ہنے آ جاندی اے تے یہودی اوتھے کی آہندا اے، جے کر وعدہ نال وفائی کرے تہاڈے ہرنی، میں وی دین تیرے وچ ہو جاں، گل چگیری کرنی۔ تے شاعر ایتھے کی لکھدا اے تے صادق بھٹی پیش کردا اے۔ جے کر وعدہ نال وفائی، جے کر وعدہ نال وفائی کرے تہاڈے ہرنی، کرے تہاڈے ہرنی، میں وی دین تیرے وچ ہو جاں، گل چگیری کرنی، گل چگیری کرنی۔ اودھروں ہرنی اپنے بچیاں کول ٹر جاندی اے تے اوہناں جا کے آہندی، فٹافٹ ددھ پی لو، میں پاک نبی نوں ضامن دے کے آئی آں۔ ایہہ گل ہرنی دے بچے سن کے تے ہرنی نوں کی آہندے نیں تے ہرنی اوتھے کی آہندی اے؟ پاک نبی نوں میں ضامن دتا اے، پاک نبی نوں میں ضامن دتا اے، ددھ پیاون آئی، ددھ پیاون آئی۔ ایہہ گل سن کے دوواں بچیاں قسم خدا دی پائی، قسم خدا دی پائی۔ آکھن اماں جنا چر اسیں، ہو، آکھن اماں جنا چر اسیں نبی نوں نہ چھڈوائیے، نبی نوں نہ چھڈوائیے، سب حرام ساڈے اتے جو پیے جو کھائیے، جو پیے جو کھائیے۔ ہرنی اپنے بچیاں دی گل سن کے اوتھوں ٹر پیندی اے تے نبی پاک کول آ جاندی اے تے یہودی نے ویکھیا، حیران پریشان ہو گیا۔ تے ہرنی اوتھے کی آہندی اے؟ ہرنی حاضر آن کھلوتی جی، ہرنی حاضر آن کھلوتی جی، دوویں بچے لے کے، دوویں بچے لے کے، راضی رہنا جی ساڈے اتے، آکھاں پیریں پے کے، آکھاں پیریں پے کے، آکھاں پیریں پے کے۔ یہودی اپنی اکھاں نال ایہہ سارا واقعہ ویکھیا، اوتھے نبی پاک دا کلمہ پڑھ لیا تے مسلمان ہو گیا۔ میرے دوستو، سجنو، مترو، بزرگو، ایہہ سی ہرنی دی کہانی۔ اس دے نال ہی صادق بھٹی نوں تے لالا جی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔